صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ پاک کی رحمت کے انوار برس رہے ہیں، آپ کی نظر کتا کر رہا ہوں کہ رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا دریا الہی کہ ہر دم وگدا تیرا او جے ایک قطرہ او بخشے مینوں تے کم بن جاوے میرا کہ بوٹا جنہ بھی زوراور ہووے ایک دن سکدا سک جاندے سجن یار جے کرنا وفادار ہووے دل اک جاندے توجہ کہ جس دے اتے حضور دی نظر ہووے اور جس دے اتے حضور دی نظر ہووے او تے جھکدا جھک جاندے او زیاد ذکر حضور دا مکنا نہیں اے بندہ مک جاندے او بندہ مک جاندے کوئی جایا کھو عربی ڈھول تائیں اسی سونے حالوں بے حال ہو گئے اگے غیر تانے مار دے سن انتا اپنے بھی غیران نال ہو گئے اگے غیر تانے مار دے سن انتا اپنے بھی غیران نال ہو گئے تے تساں دیدار کدو اے خیر پاونا یا رسول اللہ تساں دیدار کدو اے خیر پاونا او یکھا روندیاں نو کئی سال ہو گئے ہن تا کرم سردار تے چاہیدا اے عرضا کر دیاں دے چٹے وال ہو گئے عرضا کر دیاں دے چٹے وال ہو گئے ہن تا کرم سردار
تے چاہیدا ہے عرضاں کردیاں دے چٹے وال ہو گئے بابا جی وقار جدوں ایک پیر دی نظر مرید تے ہو جاوے تے پھر اون دے دل دی کیفیت کی ہوندی ہے جو دستے بیت بندہ ہو جاندا ہے الحمدللہ میری قبلہ عالم بیٹھے نے سب انہاں دے گھرانے دا فیض انہاں دا فیض ہے یہ بندہ یہ چیز پڑھ رہا ہے تے جدوں پیر دی نظر مرید تے ہوے تے پھر اون دے دل دی کیفیت کی ہے اون دے دل دے تاثرات کی نے کہ ایویں مست الست نہیں ذات میری ایویں مست الست نہیں ذات میری اے خمار سارا کسے اکھدا اے سڑیا ہاڑ سا میں کی پرسنا سی او سارا اثر یہ سون دے پکھدا اے او سڑیا ہاڑ سا او میں کی پرسنا سی او سارا اثر یہ سون دے پکھدا اے توجہ تے میں نہیں ککھدا او ککھ نہیں کول میرے ککھ نہیں کول میرے او مینوں پتا وی مول نہ ککھ دا اے او شہنشاہ بغداد دا پیر سجنے او پردے میرے مسکین دے رکھدا اے پردے میرے مسکین دے رکھدا اے بڑے لوگاں نوں ادب وچ دساں مرشد دی بارگاہ وچ بیٹھن دا فرماندے نے کہ بہ کے پیر فقیر دی بارگاہ وچ او تڑ وٹ لئیے اچا بولی دا نہیں او مٹی ہو کے مٹی چ رہ پئیے مٹی اپنی نو ایویں رولی دا نہیں کہ 14 طبقاں دی رکھدا خبر مرشد 14 طبقاں دی رکھدا خبر مرشد اور رد ہو کے ساکی نو پھولی دا نہیں اہل بیت دے ہو کے غلام سجنے ثابت قدم رہیے ایویں ڈولی دانی ثابت قدم رہیے ایویں ڈولی دانی اہل بیت دے ہو کے غلام سجن ثابت قدم رہیے ایویں ڈولی دانی آخری ربائی یقین یہ میں اپنی ذات کے لیے پیش کر رہا ہوں کہ او گنہار نکما بے سمجھ سا میں بختہ عقل نو جندرا سی مار چھڑیا میں مسکین سا کسے قبول آنا او دسا میں کی مینو ہر ایک یار چھٹیا او میں مسکین سا او میں مسکین سا او کسے قبول آنا او دسا میں کی مینو ہر ایک یار چھٹیا پھر کیتا کی او بوہا پل کے بے بوہا مل کے بے گیا سیدہ دا بوہا مل کے بے گیا سیدہ دا جدو ہر ایک نے ددگار چھٹیا او سجن سجنے حضور دی آل تو میں ایکو نظر مار
ماری پڑھ کے تار چھڑیا اکو نظر سجن صدقے حضور دی آل تو میں اکو نظر ماری پڑھ کے تار چھڑیا کہ میں نیوا او میرا مرشد اچھا اچھا تے اچھیاں دے سنگ لائی صدقے جان انہاں اچھیاں تو میں کہ جنہاں نیویاں نال نبھائی کہ نگ نگیل تے ہتھ بلوچا تے جویں چلاون چلا میری کی مجال محمد ادھر ادھر اللہ او میری کی مجال محمد ادھر ادھر اللہ پیش کرتے ہیں استغاثہ پیش کرتے ہیں بہت ہی پیارا کلام پنجابی کا کلام لیکن محبت سے پڑھ لیجئے گا کسی کی لفظ زبان سے نکلے پورے ہو جائے ہم سب کا بیڑا پار ہو جائے